شیطان جنت دے وچ داخل کیویں ہویا تے اس نے پہلی وار انسان نو دھوکا کس طرح دتا۔ او کیڑا درخت سی جس دے قریب جان تو اللہ تعالیٰ نے منع فرمایا سی تے آخر کی ہویا۔ جنت دی پرسکون زندگی تو زمین دی مشکل آزمائش تک دا سفر کیویں شروع ہویا۔ زمین تے اترن تو بعد انسانی نسل دا آغاز کس طرح ہویا، اے حیران کن حقیقت اسی اج دی ویڈیو وچ جاناں گے۔ آواز سحر دے وچ جی آیا نو السلام علیکم۔ زرار آدم سیریز دی اگلی قسط دے نال تہاڈی خدمت وچ حاضر ہے۔ حضرت آدم علیہ السلام تے انہاں دی زوجہ جنت دے وچ سکون دے نال رہ سن۔ اللہ تعالیٰ نے فرمایا جنت دے وچ رہو، جتوں چاہو کھاؤ، لیکن اس خاص درخت دے نزدیک نہ جانا، اے ایک آزمائش سی۔ لیکن شیطان بھی موقع دی تلاش وچ سی تے او وسوسے پاون لگ گیا۔ او کہن لگا میں تہانوں ایسے درخت دا پتہ دسدا ہاں جو ہمیشہ دی زندگی عطا کرے گا۔ آخرکار حضرت آدم علیہ السلام تے انہاں دی زوجہ نے اس درخت دا پھل کھا بیٹھے۔ فوراً انہاں نوں اپنی غلطی دا احساس ہو گیا۔ انہاں نے تکبر نہیں کیتا، بہانے نہیں بنائے، بلکہ اللہ تعالیٰ دے حضور جھک گئے۔ انہاں نے دعا کیتی، اے ساڈے رب، اسی اپنی جاناں تے ظلم کیتا ہے۔ اللہ تعالیٰ نے انہاں دی دعا قبول فرمائی، لیکن ہن زمین تے انسانی زندگی دا آغاز ہونا سی۔ حکم آیا کہ زمین تے لتھ جاؤ۔ ہن حضرت آدم علیہ السلام تے انہاں دی اولاد نو دنیا دی آزمائشاں وچوں گزارنا سی، لیکن زمین تے آ گئے۔ انسانی نسل کیویں شروع ہوئی، پہلے گھرانے دی زندگی کیسی سی، اے دلچسپ مرحلہ اگلی ویڈیو دے وچ بیان کیتا جاوے گا۔ اگر ویڈیو اچھی لگی ہے چینل نو سبسکرائب کرنا، ویڈیو نو لائک، شیئر اور ایک پیارا جا کمنٹ لازمی کرنا۔ اللہ حافظ۔